ایہہ ون نشانہ لگا۔ او خیراں، بلوچ تیرا نشانہ۔ بلوچ کامیاب ہو گئے۔ مار فیر، ویکھ نا ہن مزمل لگا جی مارن۔ او کیا بات اے، بڑا نشانہ بلوچا تہاڈا۔ ڈیرے دے اتے اسیں پہنچ گئے آں جی، تے ایہہ بچے ایتھے نشانہ بازی کرن ڈئے نیں تے نال آہ ویکھو، ایہہ امبیاں پھڑن ڈئے نیں۔ اوئے چھڈ دیو ایہناں نوں، ایہہ گلے خراب کر دیندی آ۔ السلام علیکم، welcome to my new vlog. میں تہاڈا دوست سلطان شیخ، پنجاب دے خوبصورت صنعتی شہر سیالکوٹ توں، پنڈ پورب کلیر، اور تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اپنا پنجابی ولاگ۔ رات دا موسم بڑا خراب سی، سحری ٹائم بارش ہوئی، نال ہلکا ہلکا چندرا پیا، تے ہن جناب 5:30 وجے خوب بارش ہوئی تے خوب چندرا پیا۔ تے ایہہ میری پچھلی طرف ویکھ سکدے او، پانی کس قدر جیہڑا نا ایہہ پیاں دے اتے جمع ہو گیا۔ پیلیاں جناب وتر آ گئیاں نیں، فل ناگل دا پانی دے نال جیہڑے نا پیلیاں اوہ تر ہو گئیاں نیں۔ تے میرے نال نیں بلوچ بٹیرے، تے اسیں جناب چلے آں ڈیرے دی طرف۔ نالے کراں گے رستے چ نشانہ بازی تے نالے کراں گے انجوائے ڈیرے دا، تہانوں جا کے دسنے آں ماحول۔ ہاں وی بلوچو آئیو۔ نشانہ کیہدا تیز اے، دسو پہلاں۔ میرا۔ ویکھ لئیں۔ ویکھ لیا۔ نشانہ لا کے ویکھ لئیے۔ ویکھ لیا۔ دوستاں نوں دسنا کہ نشانہ کیہدا، میں وی لانا واں، ٹھیک۔ تسیں وی لاوو۔ تے ایہہ ڈول سامنے رکھ کے تے نشانے لانے نیں۔ ڈول دکھاؤ ذرا اتے کر کے جی۔ ایہہ جی ڈول اے، ایہنوں اسیں لگے آں لان نشانے۔ تے جے چبا ہو گیا تے فیر؟ چبا ہو گیا گا تے فیر پھنڈ پینی۔ پھنڈ پینی، کھایو پھنڈ تسیں۔ آئیو، آؤ اوتھے ڈول رکھنے آں تے لانے آں جی نشانے تے فیر چلنے آں ڈیرے دی طرف۔ ایہہ ون نشانہ لگا۔ لو جی، دور توں نشانہ لان گیا ایس بالٹی نوں، سامنے بالٹی تے ویکھنا نشانہ لگدا کہ نہیں۔ نا۔ اک فیر لانے آں۔ ایہہ نشانہ لگا جی، پورا ناگل دھڑلے دا جیہڑا نشانہ ہوندا اے نا، ایہہ اوہ لگا۔ تے ہن چلنے آں ڈیرے دی طرف، اودھر تہانوں ڈیرا دکھانے آں جی۔ غلیل پھڑی، نشانے لان گئے نیں جناب۔ نہیں لگنا تیرے کولوں۔ وے، ایہہ کتے نوں مارنا گے نشانہ۔ اوہدے تھلوں دی لنگھ گیا۔ دے یار، نہیں، نہیں، یار، نہیں، یار، نہیں۔ لڑن دے، میں لانا واں۔ بلوچا ایدھر آ، میں لاواں۔ تیرے کول نہیں لگنا۔ وے، مینوں نہیں دیندا۔ لا، لا۔ نا۔ کیوں؟ بجلی نوں نقصان پہنچدا۔ اوہ کسے پرندے نوں مار۔ کیہنوں؟ کسے پرندے نوں مار لانا۔ پرندہ بیٹھا ای کوئی نہیں۔ اینوں سدھا چلو ٹینک چ۔ او آرام نال۔ او خیراں، بلوچ تیرا نشانہ۔ ارے دے میں۔ بلوچ کامیاب ہو گئے۔ مار فیر، ویکھ نا ہن مزمل لگا جی مارن۔ او کیا بات اے، بڑا نشانہ بلوچا تہاڈا۔ ڈیرے دے اتے اسیں پہنچ گئے آں جی، تے ایہہ بچے ایتھے نشانہ بازی کرن ڈئے نیں تے نال آہ ویکھو، ایہہ امبیاں پھڑن ڈئے نیں۔ اوئے چھڈ دیو ایہناں نوں، ایہہ گلے خراب کر دیندی آ۔ امب جیہڑے نیں بڑے سوہنے لگے نیں اتے، تے بچے جناب جیہڑا ہوا دے نال امب کِرے نیں نا، اوہ اوہناں نوں کٹھیاں کرن ڈئے نیں، ویکھ سکدے۔ تے بھا اوہناں نوں کہن ڈیا کہ گلے خراب ہو جانے نیں، نہ ایہو جیہے کم کرو، ایہناں نوں چھڈ دیو۔ تے ماشاءاللہ بڑا پھل لگا جناب، امباں دے نال جیہڑے درخت نیں نا، اوہ لدے نیں فل۔ امبی کچی ہے نا؟ آہو۔ یہ دیکھو۔ امب پک گئے نیں، چونسا امب جے ایہہ والا۔ مٹھا چیک۔ مٹھا اے جی، مٹھا اے۔ ویکھو لگدا کنج کچا۔ کچا اے۔ پر توں نہ اینا کھائیں، گلا خراب ہو جانے، ذہن دے وچ رکھیں۔ ہاں وی بلوچا، کھا لئے امب۔ تے جے ایہدے نال تیرا ہو گیا گلا خراب تے فیر کون ذمہ دار؟ تیرے کول آواں گا۔ نہیں، میں تینوں اپنا پھنڈنا اے۔ تہانوں کہن ڈیا کہ نہ کھاؤ۔ ہوا دے نال بڑا ای اپنا جیہڑا سی نا، اوہ امب کِریا۔ تے ڈیرے دا ماحول ویکھ سکدے او، ماشاءاللہ بڑا خوشگوار، بڑا پرامن تے بڑا سادہ اے۔ گڈیاں کھلوتیاں نیں جناب، لاریاں ایتھے۔ تے جانور تہانوں دکھانے آں، بڑے خوبصورت جانور نیں۔ جانور کھان ڈئے نیں چارہ اور ماشاءاللہ سارا ایہہ جنے وی جانور نیں، سارے قربانی دے جیہڑے نیں اوہ جانور نیں۔ تے مرغیاں جناب، مرغے دیسی، آہ پچھے ویکھ سکدے سوہنے، پورے شیڈ دے وچ جیہڑے نیں اوہ جناب کھلوتے نیں کہ سانوں باہر جیہڑا نا اوہ کڈھیا جائے تے اسیں باہر نکل کے تے فیر ایہہ ٹریے۔ بلوچا، آ جا یار، چھڈ دے۔ ایہہ لا نشانہ، کیہنوں لانا؟ اوہ جانور بیٹھے نیں، اوہ وے، اوہ وے، اوہ کنا جانور اے جی جیہڑا اڈیا۔ اوہ تاں اڈ گیا میرے۔ تے ہور کی، تینوں کی کہندا کہ مینوں اپنا لاگے تیرے آنے مار نشانہ۔ نہ کر ایہو جیہا کم۔ او نہ لڑو آپس، کی کرن ڈئے او؟ یار، کچھ وی نہیں پیا ہویا، ساڈے کول منگدے ہوئے چھڑا دیندے ہی نہیں پئے۔ نہ کر، مزمل نوں ناراض کر دتا توں، ہیں؟ بندہ ساڈا ناراض ہو گیا۔ پھڑ لا، او پھڑ لا ہن، چل پھڑ لا، راضی ہو جا۔ مزمل، پھڑ لا۔ چل ہن ٹھیک اے۔ ایہہ ہن ایہہ وی کہن گا میں نشانے بازی کرن لگا۔ اج دی ویڈیو ہو گئی جی مکمل۔ نشانے بازی کیسی لگی، ایہہ ساڈے ڈیرے دا ماحول تہانوں کیسا لگا، ایہہ تساں کمنٹ سیکشن دے وچ دسنا اے اور پیارا جیہا کمنٹ کر کے اپنی حاضری لگوانی۔ ایہدے نال ہی اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر ویڈیو لگے چنگی، ویڈیو نوں لائک کرنا اے، کمنٹ باکس دے وچ اپنی حاضری لگانی اے تے جیہڑے دوست چینل تے نئے نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو تاکہ آن والی ویڈیو تہانوں بروقت پہنچدی رہے۔ مینوں دیو اجازت، ہمیشہ خوش رہو، آباد رہو۔ اللہ حافظ۔